سامعین و ناظرین اکرام، آپ دا نام عثمان ہے، آپ دی کنیت ابو عمر ہے، آپ دا لقب ذوالنورین ہے، آپ دا سلسلہ نسب اس طرح ہے عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس بن عبد مناف، یعنی پنجویں پشت مبارک دے اندر جا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا سلسلہ نسب حضور پاک سرکار دے نال مل جاندا ہے۔ آپ دی نانی ام حکیم جیڑی حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بیٹی سی، وہ حضور پاک سرکار دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال ایک ہی پیٹ دے وچ پیدا ہوئیاں سن۔ تو اس رشتے دی وجہ تو حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی والدہ محترمہ حضور پاک سرکار دی پھپھی دی بیٹی جان لگ دیاں سن۔ سبحان اللہ۔ تو آپ دی پیدائش واقعہ فیل دے 6 سال بعد حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی پیدائش مبارک ہوئی ہے۔ تو دوستان گرامی، جو خصوصیت، جو انفرادیت حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو حاصل ہے، اور کسے نو حاصل نہیں۔ حضرت آدم علیہ السلام تو لے کے حضور خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تک کسے دے نکاح دے اندر نبی دیاں 2 بیٹیاں نہیں آئیاں، مگر حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نکاح مبارک دے اندر نبی ہی نہیں بلکہ نبی الانبیاء سید الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دیاں 2 صاحبزادیاں دا نکاح یکے بعد دیگر حضرت عثمان غنی سرکار دے نال ہویا۔ روایات دے اندر آندا ہے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے کہ میں اپنے کنا دے نال سنیا حضور پاک سرکار مدینے دے تاجدار ایک دن اپنے یار عثمان نو فرماندے نے، اے میرے یار عثمان، میں محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں تو میں محمد انہاں دا نکاح یکے بعد دیگر اپنے یار عثمان دے نال کر دیں۔ اللہ اکبر کبیرہ، یعنی اتنے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار سن۔ بہقی نے اپنی سنن دے اندر لکھیا ہے، عبداللہ جوفی بیان فرماندے نے کہ میرے ماموں نے حسین جوفی نے دریافت کیتا کہ اے عبداللہ جوفی، کیا تینوں معلوم ہے کہ حضرت عثمان غنی سرکار نو ذوالنورین کیوں آکھیا جاندا ہے؟ تو عبداللہ جوفی بیان کردے نے کہ میں اپنے ماموں جان نو عرض کیتا، اے میرے ماموں جان، میں نہیں جاندا کہ آپ نو ذوالنورین کیوں آکھیا جاندا ہے؟ تو آپ دے ماموں جان فرماندے نے کہ اے عبداللہ جوفی، حضرت آدم علیہ السلام تو لے کے حضور خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تک کسے شخص دے نکاح دے اندر نبی دیاں 2 بیٹیاں نہیں آئیاں، مگر ایک خصوصیت حضرت عثمان غنی سرکار
سرکار نو حاصل ہوئی ہے۔ آپ فرماتے نے اس وجہ تو آپ نو ذوالنورین آکھیا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے سیدی اعلی حضرت شاہ امام احمد رضا خان فاضل محدث بریلی رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار نے کیا خوبصورت قلم اٹھائی۔ آپ فرما دینے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا۔ صدقے جاواں میرے ملت دے نوجوانا توجہ فرمانا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ سرکار وہ نا خوش نصیباں دے وچوں نے جنہاں نو دعوت اسلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے دتی ہے۔ آپ سرکار قدیم الاسلام نے یعنی ابتدائی اسلام دے اندر ہی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ سرکار دولت ایمان دے نال مالا مال ہو گئے سر۔ ابن اسحاق بیان فرما دینے کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے کلمہ نبی دا پڑھیا، حضرت سیدنا مولا علی سرکار نے کلمہ نبی دا پڑھیا، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے کلمہ نبی دا پڑھیا۔ آپ فرما دینے انہاں تین ہستیاں تو بعد جیڑی ذات کلمہ نبی دا پڑھن والی ہے، نبی پاک سرکار دے ایمان لے آن والی ہے، انہاں نام مبارک حضرت عثمان غنی ذوالنورین۔ اللہ اکبر کبیرہ۔ ان جدو آپ سرکار نے کلمہ نبی دا پڑھیا وے، حضور تے ایمان لے آئے نے، رب العالمین نو ایک رب من لیا وے۔ ہن آپ دے جڑے رشتہ دار سن بھڑک پے، آپ تے جاہو جلال دے اندر آ گئے، آپ دے نال غصہ کرن لگ پے کہ تو اپنے پیو دادیاں والا دین چھڑ کے محمد پاک دے دین نو قبول کر لیائی، محمد پاک دا کلمہ پڑھ لیائی، لہذا اس دین نو چھڑ دے، واپس ساڈے دین والے آ جا۔ ہن آپ دا چاچا حکم بن ابی العاص اس قدر آپ تے ناراض ہویا وے، حضرت عثمان غنی سرکار نو رسیاں دے نال بن دیندا وے، رسیاں دے نال بن کے کہندا وے، اے عثمان غنی میں تینوں نہیں دیر نہیں چھوڑاں گا جنہ چر حضور دا کلمہ نہیں چھڈیں گا، جنہ چر واپس ساڈے پیو دادیاں والے دین تے عثمان غنی نہیں آویں گا، اونا چر تینوں تیرا چاچا نہیں چھوڑے گا۔ ہن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا جواب سن، آپ فرما دینے اے چاچا واللہ لا اداؤہ ابدا ولا افارقہ۔ حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرما دینے، فرمایا خدا ذوالجلال دی قسم مذہب اسلام نو میں نہیں چھوڑ سکدا، نہ کدی اس دولت اسلام تو دستبردار ہو سکنا وا، میرے جسم دے ٹکڑے ٹکڑے تا ہو سکدے نے، فرمایا اے تا ہو سکدا وے پر دین اسلام ہتھوں نہیں جا سکدا۔ تاں پیر باو فرما دے نے عشق دی گل اولی جیڑا
جڑا عشق دی گل اولی جڑا یارا عقل تو دور ہٹاوے قاضی چھوڑ قضائی جاور جدوں عشق تماچا لاوے لوگ یانے او یارا متی دیور پر عاشق مت نہ بھاوے مڑن محال او نا دے باہو باہو مڑن محال او نا دے باہو جنہاں نو صاحب آپ بلاوے دوستان گرامی جدو آپ دے چاچے نے دیکھیا ایڈی چھیتی چھڈن والا نہیں، بڑی بڑی لالچ دیتی، دھمکیاں دیتیاں، پر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضور تے ایمان لیا چکے سن، دولت اسلام دے نال مالا مال ہو چکے سن۔ آپ سرکار فرماندے نے جو کرنے چاچا کر لے، میں نبی دا دتا ایمان نہیں چھوڑ سکدا۔ سید وارث شاہ سرکار نے تا فرمایا ہے جے کر یار دے نام دا ملے مینا چولی پال یہ ہیٹھا سٹھیے نا، جے کر یار دے نام دی ملے سولی چھوٹا لے لیے پیشا ہٹھیے نا۔ حضرت مفتی اعظم مفتی عرب و عجم مفتی فضل احمد چشتی متضل العالی آپ سرکار نے بھی کیا خوب فرمایا وے، بھاویں سونے ہون ہزاراں سا کدی نہیں یار وٹانا، تیڑے دھکڑے دوڑے کھاواں گے ایک یار دے گیت سگاواں گے، ہندا یار دے نام دا پاواں گے، اساں پیچھا نہیں پیر ہٹاونا، بھاویں سونے ہون ہزاراں اساں کدی نہیں یار وٹانا۔ تو جدوں حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی استقامت دیکھی، آپ دا استقلال دیکھیا، تو آپ دے چاچے نو مجبور ہو کے اپنے بیٹے نو یعنی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو چھوڑنا پیا۔ تے وعدہ ہے میرے رب دا جدو تسی دین مصطفیٰ تے ڈٹ جاؤ گے اللہ دی غیبی مدد آ جائے گی اس بندہ مومن دے نال، حضرت انسان دے نال۔ ہن میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، حضرت سہل بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار روایت فرما دینے کہ ایک دن نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم پاک سرکار اپنے یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال، حضرت سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال احد پہاڑ تے جلوہ فرما رہے ہیں، چہل قدمی فرما رہے ہیں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سرکار کھڑے نے، احد پہاڑ یکدم ہلن لگ پیاوے، جنبش دے اندر جدو آیا وے، حضور پاک سرکار فرماندے نے اس بت احد ما علیک الا نبی او صدیق او شہیدانی، حضور پاک سرکار فرماندے نے
اے احد پہاڑ ٹھہر جا، ویکھ میرا نبی پہاڑاں تے بھی اپنا حکم چلا رہا وے۔ حضور فرما دے نے اے احد پہاڑ اپنی جگہ تے ٹھہر جا، تیرے اتے ایک نبی ہے، ایک صدیق ہے، 2 شہید نے۔ معلوم ہویا سجنا اس حدیث پاک تو معلوم ہویا کہ حضور پاک سرکار رب دی دتی طاقت دے نال اپنا حکم پہاڑاں تے بھی چلا سکدے نے۔ اور اس حدیث پاک کو یہ بھی معلوم ہویا کہ حضور پاک سرکار نو اللہ رب العالمین نے علم غیب بھی عطا فرمایا وے، تا نبی پاک سرکار دس رہے نے پہاڑا جنبش دے وچ نہ تیرے تے 2 شہید نے۔ وہ کیڑے شہید سن؟ حضرت عمر پاک نے شہید ہونا سی اور دوسرے حضرت عثمان غنی پاک نے شہید ہونا سی۔ دیکھو شہید ہون تو پہلے ہی نبی پاک سرکار نے شہادت دی بشارت سنا دیتی سی۔ تو ایوان نجد دے اندر زلزلے برپا ہو جاندے نے جدو اس طرح دیاں روایات سنائیاں جاندیاں نے صحیح۔ سیدی اعلی حضرت امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل محدث بریلی آپ فرماتے نے اور کوئی کیا تم سے نہا ہو بھلا جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا، حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار تحریر فرما دینے کہ مدینہ منورہ دے اندر ایک منافق رہندا سی، ان دا درخت ایک انصاری صحابی دے گھر وال جھکیا ہویا سی، اندے تے پھل لگدا سی۔ وہ صحابی نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا، عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فلاں بندے دا درخت میرے گھر وال جھکیا ہویا وے، یا رسول اللہ اندے کلو درخت مینوں لے دیو میں خریدنا چاہنا وا۔ پر وہ اندر دا کھوٹا سی منافق سی، نبی پاک سرکار نے اس نو اپنے وال بلایا، فرمایا اے اپنا درخت جڑا وے ایس میرے صحابی انصاری نو بیچ دے، اللہ تعالیٰ تینوں اس دے بدلے جنت دے اندر ایک درخت عطا فرما دے گا۔ مگر وہ اندر دا کھوٹا سی منافق سی، انہیں منظور نہ کیتا، کہندا نہیں میں تا نہیں بیچ سکدا۔ جدو حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو پتا چلیا کہ فلاں منافق نے نبی پاک سرکار دے فیصلے نو منظور نہیں فرمایا، درخت نہیں بیچیا صحابی نو۔ آپ گئے نے، آپ فرما دے نے دس کہ میں درخت دینا چاہنا میں عثمان تیرے کو خریدنا چاہنا وا۔ کہندا عثمان نے کہنی ایک باغ پورا لگے گا جڑا تیرے کولے، او باغ لواں گا، ایک درخت اندے دیاں گا۔ حضرت عثمان نے کہنی فرما دے نے فرمایا مینوں منظور ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھ نبی دے نال محبت، ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے حضور دی بارگاہ دے اندر جا کے درخت پیش کیتا تو حضور نے اس صحابی نے دے دیتا، ادھر اللہ دا قرآن نازل ہو جاندہ۔ اللہ رب العالمین فرماندا ہے سیذکر من یخشی ویتجنبها الاشقی الذی یصلی النار الکبری۔ اللہ رب العالمین فرماندا ہے ان قریب نصیحت مننے گا جڑا ڈردا وے، اور اس تو بڑا بدبخت دور رہے گا جڑا سب تو بڑی اگ دے اندر جان والا وے۔ اس آیت دے اندر میں یخشا تو مراد حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ دی اس آیت دے اندر تعریف فرمائی گئی ہے
اشکات مراد وہ منافق ہے جنہیں نبی دا فیصلہ منظور نہیں فرمایا. میں یخشات مراد حضرت عثمان غنی نے اشکات مراد وہ منافق ہے جنہیں نبی دے فیصلے نو رد کیتا وے تو اللہ فرماندا ہے ان دے واسطے عذاب ہے. اللہ اکبر کبیرہ. دوستان گرامی توجہ فرمائیے گا. بخاری مسلم دے اندر آندا ہے حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ سرکار روایت فرمان والے نے حضور پاک سرکار ایک دن مدینہ طیبہ دے ایک باغ دے اندر جلوہ فرمانے تو حضرت ابو موسیٰ فرماندے نے کہ یکدم دروازہ کھڑکیا باغ دا دستک ہوئی تو حضور فرماندے نے اے ابو موسیٰ جاؤ دروازہ کھولو اور آن والے نو جنت دی بشارت دے دیو. اللہ اکبر کبیرہ. حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے کہ میں جا کے دروازہ کھولیا دیکھیا سامنے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار جلوہ فرمانے تو میں آپ نو حضور دے فرمانے علی شان دے مطابق جنت دی خوشخبری سنائی. اس تے حضرت ابو بکر صدیق نے اللہ دا شکر ادا فرمایا نالے اللہ تعالیٰ دی حمد و ثنا بیان فرمائی تو آپ حضور دی بارگاہ دے اندر چلے گئے. پھر دستک ہوئی حضور پاک سرکار نے ارشاد فرمایا اے ابو موسیٰ جاؤ دروازہ کھولو اور آن والے نو جنت دی بشارت دے دیو. حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے میں جا کے دروازہ کھولیا تو دیکھیا حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار تشریف فرمان ہے. حضور دے فرمانے علی شان دے مطابق میں آپ نو جنت دی بشارت سنائی کہ حضور تو جنت دی بشارت دیں. حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے بھی اللہ دا شکر ادا فرمایا اللہ تعالیٰ دی حمد و ثنا بیان فرمائی تو آپ سرکار واپس چلے جاندے ہیں. تیسری دفعہ پھر دستک ہوئی بخاری مسلم دی روایت ہے تو حضور پاک سرکار فرماندے نے افتح لہو وبشرہ بالجنت الا بالوا تصیبہ. حضور پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار ارشاد فرماتے ہیں فرمایا آنے والے کے لیے دروازہ کھول دو اور ان مصیبتوں پر جو اس شخص کو پہنچے گی جنت کی خوشخبری سنا دو. اللہ اکبر کبیرہ. حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ سرکار تشریف لے کے جاندے نے دروازہ کھول لیا دیکھ دے نے سامنے حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ